کیونکہ کھوتیاں چ قربانی دا جذبہ نہیں۔ واہ، کیا بات ہے، کیا بات۔ میرے خیال ہے تسی سارے لمے پے جاؤ، اسی تہاڈے اتے قل شریف پڑھیے۔ جلدی کر بیٹا، جلدی کر، فٹ کر کے بیٹھ جا۔ کھوتیاں چ قربانی دا جذبہ نہیں۔ کھوتا بھار چک لیندا ہے، قربانی نہیں دیندا۔ واہ، کیا بات، کیا بات، کیا بات۔ اس لئی اوہدے ریوڑ نہیں۔ پہلے وقت زمانہ سی، حضرات نوں پچھو کہ حافظ تھوڑے ہوندے سی، مسیتاں زیادہ ہوندیاں سن، تراویحاں پڑھن واسطے لوگ کئی کئی میل سفر کر کے جاندے سن تراویح پڑھن واسطے۔ چلو، یہ کہانی پھر سہی۔ مسیتاں زیادہ، مولوی تھوڑے، حافظ تھوڑے۔ کیوں؟ انہاں دناں چ مولویاں دی قربانی تھوڑی ہوندی سی، ذرا تھوڑی دیندے سن۔ جدوں دے مولوی انہاں مارنے شروع کیتے، مولوی ودھنے شروع ہو گئے۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت، بہت، بے شک، بے شک۔ قربانی والی چیز کدی ختم نہیں ہوندی۔ اگر سارے مل کے سبحان اللہ آکھو تے میں اگلا جملہ وی کہہ دینا۔ ماشاءاللہ۔ قربانی والی چیز وی ختم نہیں ہوندی تے قربانی کرن والا تے قربانی دین والے دا نام وی ختم نہیں ہوندا۔ قربانیاں کتنیاں قسماں دیاں نیں، علماء دسن گے۔ اور مولانا نسیم احمد صدیقی صاحب دامت برکاتہم العالیہ میرے بارے کچھ مبالغہ آرائی فرما رہے سن، کیونکہ میں اک شیشہ، تے شیشے چوں بندے نوں اپنا آپ نظر آندا ہے۔ کتھے ضیاء القاسمی، کتھے اکابر۔ او میں اک جگہ ندیم صاحب کہہ بیٹھا کہ میں تے بزرگاں دیاں جتیاں چکن والا۔ او اک دوجے نوں کہن لگے، جتنیاں چکیاں گئیاں نا، لاہ لے اوہدے کول۔ او میں آکھیا، چکن توں مراد میں جتیاں سدھیاں کرن والا۔ دعا کرو کہ اللہ سانوں ایسا بنا دے۔ تو کتنی کثیر تعداد دے نال سٹیج بھریا ہے۔ اللہ اس رونق نوں بحال رکھے۔ آمین۔ اچی کہو، کیہڑا نماز وچ بیٹھے ہو؟ اسی اک پاسے آمین ہولی آکھیے، تسی دوجے پاسے وی گئے۔ او ساڈے بزرگ فرماندے سن، اساں تہانوں روکیا غیر اللہ دا ناں تے نہیں دینا، تسی آکھیا اسی اللہ دا ناں دا وی نہیں دینا۔ ترقی کر گئے۔ تو جیہڑی چیز دی قربانی ہووے، ختم نہیں ہوندی۔ اور جیہدے اندر قربانی دا جذبہ ہووے، قربانی دینا جاندا ہووے، جنہیں قربانی دتی ہووے، اوہدا نام وی ختم نہیں ہوندا۔ ایہہ سارے علماء بیٹھے نیں، پچھو انہاں نوں، یا جتنے کھڑے ہو، تسی بیٹھے ہو، تسی ابراہیم علیہ السلام نوں ویکھیا جی؟ اج اوہدے نام دی کانفرنس ہو رہی ہے۔ اللہ جیہڑا اچی سبحان اللہ آکھے جی۔ اج رات سمن دا موقع مل جائے تے اج نہیں تے کل رات حضرت ابراہیم دا خواب وچ انہاں نوں دیدار عطا فرما دین۔ اللہ جیہڑا ہور اچی سبحان اللہ کہوے، نال کملی والے دا وی دیدار عطا فرما دینا۔ یا اللہ جیہڑا ہور ٹل لا کے سبحان اللہ کہوے، دیدار وی انج ہووے کہ غار ثور دی چڑھائی ہووے، چڑھن والا ابو بکر ہووے، موڈھیاں تے مصطفیٰ ہووے، ویکھن والا سارا مجمع ہووے۔ اللہ جیہڑا ہور سبحان اللہ اچی کہوے، مدینے دی گلی ہووے، چلن والا مصطفیٰ ہووے، کندھیاں تے حسن و حسین ہن، ویکھن والے سارے مجمعے والے ہون۔ تے یا اللہ جیہڑے بندے پورا ٹل لا کے سبحان اللہ آکھن، غزوہ خیبر ہووے، حضور دے ہتھ چ جھنڈا ہووے، علی لین والا ہووے، صحابہ ویکھ کے خوش ہو رہے ہون، اسی خواب وچ نظارہ کر رہے ہوئیے۔ یا اللہ جیہڑا بندہ ہور اچی سبحان اللہ کہوے، مسجد نبوی ہووے، مصلیٰ خالی ہووے، علی پیغام لے آوے، صدیق مصلے تے آوے، صحابہ پچھے کھڑے ہون۔ ایہہ دعا ہی تقریر ہو گئی۔ تہانوں وی لالچ نہ دئیے تے تسی بولدے ہو جی؟ مولویاں ڈھڈ اگوں لایا ہویا ہے تے تہاڈا پچھوں ہے۔ ڈیریاں تے بیٹھ کے، چوکاں چ بیٹھ کے، سگریٹ پی کے، چاہ آلے کھوکھے تے بیٹھ کے، دودھ سوڈا پی کے آکھنا، یہ مولوی بخشے گئے۔ صدقے او جنتی۔ توں 50 روپیہ دے کے نائی نوں آہنا میڈی من۔ ہیں؟ توں نائی کولوں اپنی منوا کے جنت جاویں گا، میں محمد دی سنت سجا کے نہیں جا سکدا؟ کیا بات، سبحان اللہ، حیاتی، حیاتی۔ ایہہ جتنے اکابر بیٹھے نیں، اعتماد اے مینوں انہاں تے۔ کوئی ساڈے چ جتنے مولوی بیٹھے نیں میرے سمیت، ساڈی کوشش اے ساڈا کوئی مقتدی دوزخ نہ جائے۔ اللہ دی قسم اے، کوشش اے۔ پنج ٹائم دی اذان پڑھی جا رہی اے تاکہ جنت جاؤ۔ جمو تے تہاڈے کن چ اذان پڑھی جا رہی اے تاکہ جنت جاؤ۔ نکاح ویلے مولوی تہانوں نکاح پڑھا رہیا اے تاکہ جنت جاؤ، اور مرن ویلے چار تکبیر دا دھکا لا رہیا اے تاکہ جنت جاؤ۔ بعض مولوی تے اندر دی دعا تے یقین ہی نہیں کردے، اوہ کہندے ذرا ہور ہی منگ لو تاکہ رہندی کھہندی کسر ہی نکل جائے۔ اوہ اک جگہ میں جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے سائیڈ تے ہویا تے اک مولوی آکھن لگا، جنازہ نہیں ہویا۔ میں آکھیا، خیر ہووے بھائی۔ اوہ دو چار بندیاں نوں آ کے جنازہ نوں، انہاں آکھیا، مولوی اوہنے پڑھایا اے تے ساڈا سر کھانا اے۔ اوہ مولوی کھڑا، آپ پچھ لینے آں۔ اوہ پھڑ کے میرے کول لے آئے، آکھے، جی جنازہ نہیں ہویا۔ میں آکھیا، جی کی ہویا اے؟ اس آکھیا، جی الدعاء مخ العبادۃ۔ دعا عبادت دا مغز اے، تسی دعا نہیں منگی۔ میں کہیا، مولوی صاحب، عقل مند بندہ لگدا ایں، تے تھوڑا جیہا 11ویں شریف توں باہر نکل تے مینوں دس بھئی ایہدا ترجمہ کی اے؟ اس آکھیا، جی دعا عبادت دا مغز اے۔ میں کہیا، مغز وچ ہوندا اے کہ باہر؟ بولو یار۔ اس آکھیا، مغز تاں وچ ہوندا اے۔ تے میں کہیا، میں وچ مغز پڑھیا اے، توں چھلڑ کھا۔ واہ، کیا بات، کیا بات، کیا بات۔ رب رسے مت کسے۔ نبی دی دسی دعا تے یقین نہیں، مولوی دی دسی دعا تے یقین اے۔ پھر وی ساڈی کوشش اے کوئی دوزخ نہ جائے۔ ساڈی تمنا اے ساڈا ہر مقتدی جنت جائے۔ صدقے جاواں مقتدیاں دے انصاف توں، کہندا ساڈا کوئی امام جنت نہ جائے۔ پتر، پھر اسی امام ہونے آں جے اسی نہ نا گئے۔ مڑ ساڈے پچھے تشریف لیانا۔ جدھر گئیاں بیڑیاں ملاح وی اودھر گئے۔ نہیں بھائی نہیں۔ اس واسطے دوستو، قربانی دا جذبہ جیہدے اندر ہووے، اللہ اوہدا ناں بلند کردا اے۔ اساں ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نوں نہیں ویکھیا، لیکن خلیل اللہ کانفرنس ہر سال ہوندی اے اور آب و تاب نال ہوندی اے۔ حضرت دا وی عظیم مزاج اے۔ میں حضرت جی، مینوں ہی سد لیا کرو، ساری رات میں ہی لگا رہواں۔ حضرت فرماندے نیں، کجھ مولوی کہندے نیں، توں نہ سد، اسی آ جانا اے۔ کجھ انج دے، اوہ تے تسی نہ سدو، اسی آ جانا اے۔ پھر مجبوراً سدنے پیندے نیں، تے پھر نال مجبوراً سدنے پیندے نیں، پھر نال مجبوراً۔ واہ، کیا بات، کیا بات۔ یعنی ایہہ وی اک اجتماع بن گیا۔ میں صرف چند جھلکیاں حضرات دی موجودگی چ انہاں نوں سبق سناواں گا، تہانوں تقریر سناواں گا، تے پسند نہ آوے تے سبحان اللہ واپس۔ بھائی جو دینا اوہ واپس لینا جے نا۔ اتنی زور نال سبحان اللہ کہو تے آس پاس دیکھ کے کہنا، کوئی مہمان بیٹھا ہووے تے اوہنوں کجھ نہ آکھنا، جے مسلمان لگے تے کونی مار دینا۔ صرف مسلمان بندہ سبحان اللہ آکھے گا، مہمان نہ آکھے۔ چار دفعہ کہنی۔ ایہہ میں چار دفعہ کیونکہ لائی اے؟ چار نال کیونکہ مینوں پیار اے، چار نال اللہ نوں وی پیار اے۔ او ہک بندہ کہوے جی میں دوسری شادی کرنی، تے اوہدی بیوی آکھے اڈی آلی جتی رکھی ہوئی اے میں، جوارش پاپوش کراں گی۔ اوہنے کہا نہیں میں کرنی۔ اخیر بہرحال اوہنے زبردستی کر کے، چوری چھپی کر کے جناب تے منگنی شنگنی کر لئی تے برات روانہ تھی گئی۔ اوہدی ذال کوں پتہ لگیا کہ برات روانہ تھی گئی اے، تے یاد رکھو دوجی شادی دی برات جیہڑی ہوندی اے نا، اوہ کوئی وڈی ساری نہیں ہوندی، کیری ڈبہ ہی ہوندا اے۔ اس بی بی قرآن چایا تے سامنے میز تے رکھیا تے کہ 14 طبقاں دا سردار، انصاف کریں، شالا ایکسیڈنٹ تھیوے۔ وچے دلہا جلے تے وچے براتی آئی۔ او 15-20 بیبیاں وی کٹھیاں تھی گئیاں، انہاں آکھیا، کیا مسئلہ؟ کہ قرآن انصاف کریسی، 14 طبقاں دا سردار ہے، عدل والی کتاب ہے، اے ضرور انصاف کریسی، نہ برات آسی، نہ براتی آسن۔ مولانا ندیم صاحب جیسا کوئی سمجھدار بندہ گزرے، اس آکھیا، کیا مسئلہ ہے؟ او آکھے، اس دا خاوند دوسری شادی کر رہیا ہے تے قرآن نوں آہدی بیٹھی انصاف کر۔ او آکھے، بی بی کول میکوں لے جاؤ۔ بی بی کول گئے، او آکھے، بی بی کی کہہ رہی؟ آکھے، میں کہہ رہی ہاں، قرآن انصاف کرے، اللہ کرے ایکسیڈنٹ ہووے، دلہا وی جاوے تے دلہن وی جاوے، تے وچے براتی وی جان تے وچے گڈی چلان والا وی جاوے۔ اس آکھیا، کجھ وی نہیں ہونا، برات وی خیریں آئے گی، دلہا وی آئے گا، دلہن وی آئے گی، کہ ڈبہ وی آئے گا، ڈرائیور وی آئے گا، سلامتی نال آن گے۔ اس آکھیا، جی وجہ؟ مولانا، بڑی دلچسپ گل۔ اس آکھیا، ایہدی وجہ کی ہے؟ تینوں کیویں پتہ ہے؟ اس آکھیا، جنوں توں کہہ رہی نا انصاف کر، توں دوسری نوں رونی، اینوں کھول کے پڑھ، اے آہدا چار کرو۔ سبحان اللہ۔ توں دوجی نوں رونی۔ اے عدل والی کتاب آکھیا ہے، جے عدل کرو تے چار کرو، اجے تاں دو بقایا پئیاں نے، ایہنے کتھوں لتاں توڑنیاں نے؟ کاش کہ اسی قرآن کھول کے پڑھدے۔ اسی قرآن دے غلاف چڑھائے نے۔ گل چار توں آ گئی تے پر کردے جائیے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کھڑے نے تے کہندے، رب أرني كيف تحيي الموتى۔ اللہ، اے توں مردے کیویں زندہ کریں گا؟ ابراہیم علیہ السلام نوں پتہ سی کوئی ایندے بندے آنے نے جنہاں حیات موت دا مسئلہ چھیڑنا ہے۔ اج ہی میں دس دینا، اللہ مینوں دس توں مردیاں نوں کیویں دوڑائیں گا؟ تسی سنن نوں روندے ہو، اتھے مردے دوڑے پھردے نے۔ اللہ فرماندا ہے، قال أولم تؤمن۔ پیار دیکھو ابراہیم نال۔ او ابراہیم، او توں وی نہیں مندا؟ فرمایا، بلى، اللہ میرا یقین ہے تیری ذات تے، میں کیویں نہ مناں؟ اللہ میرا یقین ہے تیری ذات تے۔ اللہ توں جاننے میں کیہڑیاں کیہڑیاں چکیاں چوں نکلیاں۔ ولكن ليطمئن قلبي، اللہ اطمینان قلب واسطے، تاکہ کوئی کسی بندے نوں میں آکھاں نا، اللہ مردے زندہ کرنے نے، او آکھے، توں کیویں کہہ رہیا ہے؟ تے میں انہوں آکھاں، میں مشاہدہ کیتا ہے، میں اکھیں نال ویکھے نے، مردے زندہ ہوندے۔ اچھا، مردہ سبحان اللہ نہ آکھے۔ سبحان اللہ۔ ویسے میں تقریر سکھ لئی ہے، خاموش مجمع چ کرنے والی تقریر میں سکھ لئی۔ اگلے دن مینوں مولوی صاحب دسیا کہ میں گزریا قبرستان کولوں، اک مولوی قبرستان وچ تقریر پیا کرے، مردے نوں سناوے پیا تقریر۔ فارغ ہویا، میں کہیا، قبراں والے نوں تقریر سنا رہیا، خیر ای؟ اس آکھیا، تقریر دی ریہرسل کر رہیا، ہو سکدا ہے ایہو جہا مجمع کدیں لبھ جاوے۔ تے پہلے مینوں ایہو جہی تقریر یاد ہووے۔ جتنا گڑ اتنا میٹھا، جتنا بولو گے انشاءاللہ اتنا مزہ آئے گا۔ ولكن ليطمئن قلبي، فرمایا ٹھیک ہے۔ قال فخذ أربعة من الطير، چار پرندے لے، پنج نہیں۔ چار۔ میں کہیا، اللہ پنج کہہ دے۔ اللہ فرماندا، اپنا مشورہ اپنے کول رکھ، مینوں چار پسند نے، توں پنجاں دی گل کرنا ہے۔ سبحان اللہ۔ چار پرندے لے، مشہور روایت دے مطابق کوا لے لا۔ او پچھلے زمانے چ نا مناظرہ ہوندا سی، سانوں بریلوی کہندے سن، اے دیوبندی کاں کھاندے نے۔ اے تسی وی، تہاڈے متھے وی گل کدی لگی ہونی۔ میں چھوٹا جیہا سی، امیر عزیمت رحمت اللہ علیہ مولانا جھنگوی صاحب ادوں نویں نویں تحریک شروع کیتی ہوئی۔ تے ساڈے پاسے نا مہاجر بیٹھے نے، گجر برادری، او میری ماں نوں آکھن، اسی جھنگ گئے ساں، مولوی حق نواز کاں پھڑ پھڑ کے کھائی جاندا۔ میں سن لیا، میں کہیا، اماں کوڑ ای، او تے کاواں دے خلاف ہی بڑا ہے۔ نہیں سمجھ آئی یار، او کی ہو گیا، سو گئے؟ میں کہیا، او تے کاواں دے خلاف ہی بڑا ہے، اوہدے تے کاں ہتھ نہیں چڑھ رہے نا تے کھاوے نہیں، انہاں نوں چیر چھوڑے، او تے کاواں دے خلاف ہی بڑا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بی بی، تینوں غلط فہمی ہوئی ہے، مولوی صاحب کاں نہیں کھاندے، او تے کاواں دے خلاف نے۔ واہ، کیا بات ہے، کیا بات۔ اچھا، میں کاواں دا ناں لیا، تسی کتے ہور پہنچ گئے ہو۔ اک کوا لے، اک کبوتر لے، اک مور لے، اک مرغی لے۔ انہاں چاراں نوں اپنے نال رکھ، دانا پا، انہاں نوں تیرے نال پیار ہو جائے گا۔ معلوم ہویا نبی دی صحبت وچ جانور وی آ جائے نا، اوہنوں پیار ہو جاندا اے۔ جے سبحان اللہ کہو گے تو ٹھیک اے، نہیں تو کرسی دا منہ پچھے کر لینا جے۔ نبی کی صحبت میں پرندہ آ جائے، اسے نبی سے پیار ہو جاتا ہے۔ ارے، پرندہ نبی کی صحبت میں آئے تو اسے پیار ہو جاتا ہے، اور جو بندہ نبی کی صحبت میں آ جائے، اسے کتنا پیار ہوگا۔ پال انہاں نوں، مانوس کر، جدوں چنگی طرح تیرے نال پیار ہو جائے، پھر چھری چک تے چھری چک کے انہاں نوں ذبح کر۔ اے ابراہیم دی حضرت چھری وی عجیب سی۔ اے چھری وی عجیب اے۔ حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام جدوں بڑے ہو گئے نا، 13-14 سال دی عمر نوں پہنچ گئے نیں تے حضرت ابراہیم نے ویکھیا، اوہ چھڈ کے آئے سی وادی غیر ذی زرع دے اندر۔ تے جدوں ویکھیا حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام نے، دو چار جھلکیاں دے کے اپنے عنوان تے آ رہیا۔ حضرت اسماعیل پیاسے بچے سن، اماں ہاجرہ پانی لبھدی پھردی سی، ست چکر لائے، ست چکر واپس آئے، پانی ابل رہیا اے، قدماں دے وچوں چھلے مار رہیا اے۔ حضرت ہاجرہ نے وٹے چک کے، روڑے چک کے، مٹی چا کے ارد گرد رکھ کے آکھیا، رک جا! تہانوں تہاڈی ماواں دے دودھ دا واسطہ اے، جملہ ضائع نہ ہو جائے۔ رک جا! میں آکھیا، یا اللہ، ایہہ پانی رک کیوں گیا اے؟ ساڈی سندا نہیں۔ ساڈی پانی سندا نہیں، جے ساڈی سنے ہا تے کدی سیلاب نہ آوے ہا۔ اسی جا کے کہیا، خبردار، پانی پچھے ہٹ جا۔ اللہ ساڈی سندا نہیں۔ اسماعیل دی اماں کہہ رہی اے، رک جا، تے رک گیا اے۔ تے رک کے پانی نے اللہ نال کال ملائی، اللہ توں کہنا چل، ایہہ کہندی اے رک جا۔ فرمایا، میرے آکھے چلدا رہو، ایہدے آکھے رکیا رہو۔ ہائے، نہیں سمجھے میں کیا کہہ گیا؟ میرے آکھے چلدا رہو، ایہدے آکھے رکیا رہو۔ میں کہیا، یا اللہ، پانی نبی دی گل من لئی۔ فرمایا، پاک پانی ہووے نا تے ماں نوں من جاندا اے۔ پاک پانی ہووے نا، میں تہانوں کدے لے گیا، تہانوں سمجھ نہیں آئی۔ پاک پانی ہووے نا تے ماں نوں من جاندا اے۔ جیہڑے ہون ای پلیت، جنہاں دے پانی پلیت ہون، انہاں نہ ماں نوں مننا اے، نہ ماں دی مننی اے۔ اج تک ماواں نوں باکھاں ای منیا اے۔ نعرۂ تکبیر، تاج ختم نبوت، عفت امی عائشہ، عفت امی عائشہ، عزت امی عائشہ، تقدس امی عائشہ، آبرو امی عائشہ۔ نعرۂ تکبیر۔ پلیتاں دا کی کم اے؟ واہ عثمانی صاحب، واہ۔ ماں دی گل پاک مندا اے۔ پاک پانی من گیا۔ تے رب نے کہیا، جے توں ماں دی منی اے نا، جے قیامت تک میں تینوں جاری نہ رکھاں تے تیری شان نہ بلند کراں، تے مینوں رب کون آکھے، پر اوہنوں بلند کراں گا جیہڑا ماں نوں منے گا، ماں دی منے گا۔ ہن مینوں نہیں پتا کیہڑا سمجھ گیا، کیہڑا نہیں سمجھ گیا۔ اوہ بندہ بولے گا جیہڑا حلالی اے تے شناختی کارڈ دا اک نمبر اے، پیو دا نام اتے لکھیا ہویا اے، اصلی، رشوت دے کے نہیں لکھوایا۔ اوہ سجا ہتھ کھڑا کر کے انی اچی سبحان اللہ کہے کہ امی عائشہ دی روح خوش ہو جائے۔ اور اج وی امی عائشہ دے حجرے تے پاک جاندے نیں، پلیت نہیں جاندے۔ پلیت باہروں باہر تے پاک اندر جاندے نیں، صلوٰۃ و سلام پڑھدے نیں تے نالے ویکھ کے آندے نیں، اک نام محمد دا اے، دوجا ابو بکر دا اے، تیسرا عمر دا اے۔ ایہہ تنے اکٹھے ستے پئے نیں تے پہرے لا کے ستے پئے نیں۔ صدیق و عمر، اک سچائی والا ستا اے، اک غیرت والا ستا اے۔ فرمایا، صدیق توں جاگدا رہویں تاکہ جھوٹا نبی دے روضے تے نہ آوے، عمر توں جاگدا رہویں تاکہ کوئی بے غیرت نبی دے روضے تے نہ آوے۔ حضرت اسماعیل جوان ہوئے، ادھر اللہ نے کہیا کہ چک چھری، چلا ایہدی گردن تے۔ ایہہ دونوں ٹر پئے باپ بیٹا۔ اللہ جیہڑا اچی کہوے نوں ہر آزمائش توں محفوظ فرماویں۔ کیسا منظر ہوئے گا، کیسا سماں ہوئے گا، کیسی گھڑی ہوئے گی۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام چھری چک کے حضرت اسماعیل دی گردن، حضرت اسماعیل دی انگلی پکڑ کے جا رہے نیں قربان گاہ دی طرف۔ تے جدوں وی نیکی دا کوئی کم کرے، شیطان نوں بڑی پیڑ ہوندی اے۔ پہلے جا کے ماں نوں ڈرایا تے ماں نے جدوں مایوس کر دتا، پھر حضرت ابراہیم ول آیا، آپ نے وی مایوس کر دتا۔ حضرت اسماعیل ول آیا، آپ نے وی مایوس کر دتا تے لے کے لٹا دتا۔ ہتھ وی بنھ دتے نیں حضرت اسماعیل دے، پیر وی بنھ دتے نیں۔ تے قرآن کہندا اے، وَتَلَّهُ لِلْجَبِينِ۔ جبین دے بل لٹا دتا۔ حضرت ابراہیم چھری چلان لگے نیں۔ حضرت اسماعیل کہندے نیں، ابو جی، چند گھڑیاں رک جاؤ۔ کی گل اے بیٹا، خیر ہووے؟ کدے پروگرام بدل تے نہیں گیا؟ میں تے تینوں خواب سنایا سی تے توں آکھیا سی، يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ اللہ، جیہڑا اچی سبحان اللہ قرآن سن کے کہوے، ایہدی نسل وچ وی حافظ قرآن پیدا کرنا۔ اللہ، جیہڑا ہور اچی کہوے، حافظ الحدیث پیدا کرنا۔ بیٹا، توں آکھیا سی میں صبر کراں گا، تے ہن مینوں کہنا رک جا۔ ابو جی، میرے ہتھ وی کھول دیو، میرے پیر وی کھول دیو۔ کیوں؟ حضرت شیخ درخواستی صاحب، حضرت ندیم صاحب، میں جملہ کہن لگا، بڑا لطف آئے گا۔ حضرت اسماعیل نے فرمایا ہونا اے، ابو جی، تاریخ بڑی ظالم اے، ایہو جیہے مورخ وی آن گے کہ جنہاں نے اوہناں نوں معاف نہیں کرنا جنہاں قرآن لکھنا اے۔ ایہہ بددیانت مورخ کتے ایہہ نہ لکھ دیوے، ابراہیم نے معاذ اللہ ظلم کیتا سی، اسماعیل ذبح ہون واسطے تیار نہیں سی، ہتھ وی بنھ دتے بچے دے، پیر وی بنھ دتے بچے دے، تے مجبوری نال ذبح کر دتا۔ ابو، میرے ہتھ وی کھول دیو، میرے پیر وی کھول دیو، تاکہ میں بے ایمان مورخ دا مقابلہ کر کے کہواں، ایہنے زبردستی نہیں کیتی، میں مرضی نال ذبح ہون واسطے تیار ہویا ہاں۔ میں زبردستی ایہناں نے نہیں کیتی، میں اپنی مرضی نال گردن چھری دے تھلے رکھ دتی اے۔ حضرت ابراہیم زور پئے لاندے نیں، حضرت اسماعیل تیار نیں۔ ابراہیم دی نیت ذبح کر دینا اے، اسماعیل دی نیت ذبح ہو جانا اے۔ ہن بولو، نہ خلیل دی چلی اے، نہ اسماعیل دی چلی اے، آرڈر کیہدا چلیا اے؟ زور سے، زور سے۔ مشرک نہ بولے، باقی بولو گے۔ آواز نہیں آئی۔ اللہ، اللہ، آواز گونجے، گونجے، اللہ۔ آواز سینے سے آئے۔ نہ مولوی دی چلدی اے، نہ پیر دی چلدی اے، نہ وزیر دی چلدی اے۔ اگر وزیر دی چلدی، عمران خان کدی کرسی نہ چھوڑدا۔ میں کوئی سیاسی مولوی نہیں، سیاسی گل نہیں کر رہیا۔ سیاست جانن، سیاستدان جانن یا سیاستدان جانن۔ جے کسے وزیر دی چلدی، عمران کدی کرسی نہ چھوڑدا۔ جے کسے وزیر دی چلدی، اللہ دی قسم اے، شہباز شریف اس حالت وچ کدی کرسی لیندا نہ۔ اوہ چھوڑ کے پریشان اے، ایہہ لے کے پریشان اے، گل وجانی پئی اے۔ اللہ فرماندے نیں، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل کل شیء قدیر۔ ہن جے سبحان اللہ کہویں، میں انہاں پیسیاں دا مل پاواں۔ تسی کہندے او دیوبندی پنجند نہیں مندے، ناں چاراں دا لیندے نیں، دیندے پنج پنج ہن۔ کیا بات ہے۔ میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے۔ اگر سارے تسی میرے نال پڑھو گے نا، علماء، جزاک اللہ، علماء کرام نال تے میں کوئی گل نہیں کردا۔ انہاں مولویاں نوں تے میں نہیں کہندا تسی بولو، کیونکہ ایہہ ہمیشہ بولدے نیں۔ لیکن اک گل یاد رکھن علماء کرام کہ اسی زیادہ دین دا صدقہ کھانے آں۔ سانوں وی تھوڑا جیہا بولنا چاہیدا اے۔ میری بگڑی بنانے کو خدا کا نام۔ اچھا بھئی گل سنو، کوئی مجبوری نہیں، کوئی ضروری نہیں، کوئی زبردستی نہیں۔ جیہڑا تے ہے نا مشرک، او نہ بولے۔ لیاؤ جی، مہمان معظم نوں لیاؤ۔ ماشاءاللہ۔ آؤ مولانا، ماشاءاللہ، حضرت فاروقی شہید رحمۃ اللہ علیہ دی نشانی۔ جناب حضرت مولانا صاحبزادہ ریحان محمود ضیاء صاحب تشریف لے آئے نیں۔ اہلا و سہلا، مرحبا، جی آیاں نوں، ویلکم۔ بٹھاؤ جی، بٹھاؤ، جلدی کرسی دیو بھائی۔ بیٹھ جاؤ، تساں بیٹھ جاؤ۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ ہن ذرا سبحان اللہ دا ٹانکا لاؤ گے تے گل بنے گی۔ تھوڑا جیہا زور لاؤ۔ تے جیہدی بگڑی اللہ بناندا اے، او بولے گا، میری بگڑی بنانے کو خدا کا نام کافی ہے۔ آواز نہیں آ رہی۔ میری بگڑی بنانے کو، سوئی قسمت جگانے کو خدا کا نام کافی ہے۔ خدا کے منکروں سے کیوں الجھتے ہو سر محفل، ان کا دل جلانے کو خدا کا نام کافی ہے، ان کا دل جلانے کو خدا کا نام کافی ہے۔ زمانہ روٹھ جائے مجھے کچھ پرواہ نہیں حافظ، کیوں؟ میری عزت بچانے کو خدا کا نام کافی ہے۔ یا اللہ، ذرا اچی پڑھے، کسے میدان چ ذلیل نہ ہووے۔ میری عزت بچانے کو خدا کا۔ اللہ میرا آج وضو تیرے لیے ہے، ہر کام طہارت کا شروع تیرے لیے ہے۔ تسلیم کیا میں نے تجھی ہی کو معبود، تیرے لیے سجدہ ہے، رکوع تیرے لیے ہے۔ سبحان اللہ دی چھل آوے، اگلی گل آوے۔ حضرت ابراہیم علیہ السلام چھری پئے چلاندے نیں، زور پئے لاندے نیں، چھریے چل، چھریے چل، چھریے چل۔ ابراہیم کہندا ذبح کر دینا اے، اسماعیل چاہندا اے ذبح ہو جانا اے۔ اللہ فرماندے نیں، خلیل دی نہیں چلنی، اج جلیل دی چلنی اے۔ حضرت ابراہیم نے چھری چلائی۔ اللہ فرماندا، جبریل! جی یا رب جلیل۔ جنت چوں اک مینڈھا لے جا، دنبہ لے جا، تے تھلے رکھ کے اسماعیل نوں بچا لے۔ ہن جے توں ہتھ کھڑا کر کے سبحان اللہ کہویں تے میں ایتھے اک موتی دیاں، اگلے سال تک خوشبو آندی رہوے گی۔ اللہ قربانی اے۔ مولانا ارشد صاحب، ندیم صاحب تے میرے درمیان ہے، تسی نا حائل ہو گئے ہو۔ ہن میں کیا آکھاں بھئی انہاں دے درمیان تسی حلوہ ہو گئے ہو۔ ہاں، تاکہ پھر نظر والے دی نظر ہووے نا۔ اللہ دنبہ مکے چوں چھڈ لیندے، مدینے چوں چھڈ لیندے، مصر چوں چھڈ لیندے، کسی ہور جگہ توں، اے جنت وچوں دنبہ کیوں بھیجی آئی؟ آواز آئی، مولوی صاحب تینوں نہیں پتا، نبی بچانا ہے۔ جے نبی بچانا ہووے نا تاں چیز جنت وچ ہوندی ہے۔ نہیں سمجھ آئی؟ نبی بچانا ہے، نبی اسماعیل بچانا ہے، ایہدی تھاں تے نبی دی عزت واسطے جیہڑا ذبح ہووے نا، او آوے وی جنت وچوں تے جاوے وی جنت وچ۔ میں آکھیا، اللہ میرا تے بڑا مسئلہ حل ہو گیا ہے۔ اسماعیل نوں بچان لئی جیہڑی شے بھیجی، او وی جنت وچوں، تے محمد کریم دی عزت تے جیہڑا قربان ہو جائے، او وی جنت وچوں آئے گا، جنت جائے گا۔ چھری چل گئی، چھری چل گئی، خوش ہو گئے، پٹی کھولی، ویکھیا تے حضرت اسماعیل سلامت، دنبہ ذبح ہویا پیا ہے۔ اللہ اے کی کیتا ای؟ اللہ فرماندے نے، وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا۔ اے چھری وی عجیب ہے، اتھے اللہ چلن نہیں دتی۔ ادھر اللہ کہندا، چار پرندے پکڑ، کاں تے وی چلا دے، مور تے وی چلا دے، مرغی تے وی چلا دے، کبوتر تے وی چلا دے، چواں نوں ذبح کر دے تے انہاں دیاں سریاں اپنے ہتھ وچ رکھ لے تے انہاں نوں ذبح کر کے، قیمہ کر کے، ساریاں دا کٹھا گوشت بنا کے تے پہاڑاں تے بکھیر دے۔ پہاڑاں تے بکھیر دے، پھر آواز مار، ثم ادعهن يأتينك سعيا۔ اے نہیں آکھیا اڑدے آن گے، دوڑدے آن گے، اڑدے نہیں آن گے۔ ہو سکدا ہے اڑدے آؤندے تے لوکاں کہنا سی ہور پرندے سن۔ فرمایا، توں آواز مار، اے کٹ کے، قیمہ ہو کے، ٹکڑے ہو کے، سر تن توں جدا کروا کے وی تیری آواز تے لبیک آکھن گے، دوڑدے آن گے۔ تے 1400 سال بعد جامع عبداللہ بن مسعود اجتماع ہوئے گا، اکابرین دا رش ہوئے گا، صحابہ دے دیوانے بیٹھے ہون گے۔ کہن والا شبیر عثمانی معذور جیہا بندہ اعلان کرے گا، اوئے لوکو، نبی دی صحبت وچ پرندے آ جان، قیمہ ہو جان، نبی آواز مارے، او کٹ کے وی آ جاندے نے۔ نبی آواز مارے، نسیم صدیقی صاحب، مولانا رحمت الرحمن صاحب، مولانا اسد درخواستی صاحب، نبی آواز مارے، اے کٹے ہوئے، ٹکڑے ہوئے ہوئے، قیمہ بنے ہوئے وی دوڑ پیندے نے۔ توں گل ابوبکر دی کرنے، توں گل عمر دی کرنے، توں گل عثمان دی کرنے، توں گل علی دی کرنے، توں گل بلال دی کرنے، توں گل طلحہ دی کرنے، توں گل زبیر دی کرنے، توں گل سعد دی کرنے، توں گل سعید دی کرنے، توں گل ابو ہریرہ دی کرنے، توں گل بلال دی کرنے، توں گل حسن و حسین دی کرنے۔ رب کعبہ دی قسم ہے، خلیل چند دن دانے پاوے پرندیاں نوں، انہاں نوں اینا پیار ہو جائے کہ کٹ کے وی، مر کے وی نبی دے قدماں چ آ جاندے نے۔ تے جنہاں نوں محمد آواز مارے۔ صحابہ دا دیوانہ بولے گا، باقیاں نال اپنی گل کوئی نہیں۔ نہ، نہ، صحابہ دا دشمن نہ بولے، صحابہ والا بولے گا، نسل والا بولے گا، بد نسلا نہیں بولے گا۔ لو جی، او بس چ بندے دال ویچدے نا کراری، تے پہلے متوجہ کردے نے، متوجہ کر کے ایویں آکھنا، آیا جی آیا۔ حالانکہ پچھے سد کسے نے ماریا، ٹھہر ٹھہر آیا۔ یعنی کی معنی؟ سارے متوجہ ہو جان۔ اک میرا ایتھے شعر آ گیا تے سارے متوجہ ہو جان۔ مولویاں کول پیسے تاں نہیں لیندا کہ تنخواہاں تھوڑیاں، تے تسی اونج دینے کوئی نہیں۔ لیکن شعر ضائع نہ ہو جائے۔ گل آئی ہے نسل تے بد نسلے دی۔ جے توجہ ہووے تے لطف بڑا آئے گا، نہ ہوئی تے مڑ توں لنگھ جائے گا۔ بد نسلے بندے وچ، ایہہ لفظ ویو، ویو ساڈی دیسی زبان وچ کہندے نیں، جیہدے وچ پیار نہ ہووے، اخلاق نہ ہووے، جوڑ نہ ہووے، شیطان قسم دا بندہ ہووے، جیہدے کول خیر دی توقع نہ ہووے، اوہنوں کہندے نیں ویو۔ ہن سمجھ آ گئی اے؟ تاکہ تساں آکھو مولوی صاحب ویو پڑھ گئے تے پتہ نہیں کیہڑا ویو آ۔ ہن سمجھ آیا؟ بد نسلے، شیپ گفٹ۔ بد نسلے بندے وچ ویو کوئی نہیں ہوندا، تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا۔ کوئی ایہو جیہی ڈاچی ہے؟ بد نسلے بندے وچ ویو کوئی نہیں ہوندا، تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا۔ عیشہ دا منکر تے فارم دی مرغی، دوواں دا جگ وچ پیو کوئی نہیں ہوندا۔ نہیں، نہیں۔ حلالی، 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 حلالی۔ حلالی، حلالی، حلالی۔ حلالی، حلالی بولے گا، حلالی بولے گا، حلالی بولے گا، حلالی۔ نانا باقی نہیں، کھڑے بیٹھے، جیہڑے حلالی اوہ بولے گا، باقی نہیں، باقی نہیں، حلالی بولے گا۔ جزاک اللہ۔ نعرۂ تکبیر! تا جو تک ختم نبوت، عظمت صحابہ، عفت امی عائشہ، عفت امی عائشہ، تقدس امی عائشہ، آبرو امی عائشہ، عزت امی عائشہ، عزت امی عائشہ، اولاد امی عائشہ، اولاد امی عائشہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرۂ تکبیر۔ ذرا سبحان اللہ کہو بھئی، لطف ہے۔ واہ سردار صاحب واہ، تہاڈے علاقے دے سردار ہی کیا خوبصورت نیں۔ ساڈے علاقے دے سردار تاں مڈھوں ذبح کرن دے قابل نیں۔ اوہ اصل سردار ہے جیہڑا امی عائشہ دا تابعدار ہے۔ باقی سارا ذلیل تے خوار ہے۔ پنجا دوبارہ پڑھ چھوڑاں تہاڈے اتے۔ بد نسلے بندے وچ ویو کوئی نہیں ہوندا، تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا۔ عیشہ دا منکر، چلو ایہہ نہ آکھن، تساں تاں سبحان اللہ آکھسو۔ عیشہ دا منکر تے فارم دی مرغی، دوہاں دا جگ وچ پیو کوئی نہیں ہوندا۔ کائنات چ بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی اے۔ کائنات چ بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی اے۔ صدیق صداقت دا منبع، صدیق دی شان نرالی اے۔ جنوں سفر حضر وچ نال رکھیا، کل کائنات دے والی اے۔ جیہڑا نام صدیق توں ٹھردا اے، اوہدے جسم وچ خون حلالی اے۔ جیہڑا نام صدیق توں ٹھردا اے، اوہدے جسم وچ خون حلالی اے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام پرندیاں دیاں سریاں ہتھ چ پکڑ کے بیٹھے نیں۔ کیوں؟ توجہ، کیوں؟ کن ہوندے نیں سر وچ، تے تہاڈے خان پور وچ کن؟ کیا بات ہے، کیا بات! کن ہوندے نیں سر وچ، اکھاں ہوندیاں نیں سر وچ۔ کن وی ابراہیم کول نیں، اکھاں وی ابراہیم کول نیں۔ اللہ فرماندا، توں کہنا مردے نہیں سندے۔ توں کہنا مردے نہیں سندے، ایہہ مردے بغیر کناں توں سن کے دوڑے آندے نیں۔ بعض بزرگوں سے سنا ہے کہ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نا مرغے دا سر پکڑ کے بیٹھے سی تے کبوتر آیا نا، انہاں کبوتر ول مرغے دا سر کر دتا بھئی شاید دیکھیے مغالطہ تے نہیں لگدا۔ تے کبوتر آکھیا، ابراہیم، جیہدا سر ہووے نا، اسے نوں دئی دا۔ نہیں سمجھ آئی یار، ہائے۔ جیہدا سر ہووے، اوہنوں ہی دئی دا اے۔ اوئے کملیا، جھلیا، مشرکا، پاگلا، قبر چٹا، شجر چٹا، پتہ نہیں کی کی چٹا، ہٹا کٹا، سر اللہ دتا اے تے جنہیں دتا اے، دینا اوہنوں چاہیدا اے۔ ہن بول، سجدے دے لائق کون اے؟ یار میرا ہاں نہیں ٹھر رہیا، میرا ہاں نہیں ٹھر رہیا۔ جیہڑا اچی بولے، اللہ اوہدی قبر آخرت درست فرماوے۔ سجدے دے لائق کون اے؟ معبود کون اے؟ مسجود کون اے؟ مشکل کشا کون اے؟ حاجت روا کون اے؟ بگڑی بنان والا کون اے؟ بیٹے دین والا کون اے؟ بیٹیاں دین والا کون اے؟ جوڑے رلا کے دین والا کون اے؟ دے کے لے لین والا کون اے؟ کرسی دین والا کون اے؟ کرسی توں لاہ کے در در تے ذلیل کرن والا کون اے؟ اچی بولی ذرا، خالق کون اے؟ مالک کون اے؟ اس جملے تے ذرا ہور زور لانا، عالم الغیب کون اے؟ عالم الغیب کون اے؟ حاضر ناظر کون اے؟ تیرا میرا داتا کون اے؟ تیرا میرا داتا کون اے؟ دستگیر کون اے؟ اللہ اے تے کلا اے، وچ کوئی نہ رلا اے۔ اللہ اے تے کلا اے۔ ہاں۔ تیرا میرا مالک۔ آواز نہیں آئی، آواز نہیں آئی۔ میرے مولا، میری قوم نوں داد دیون دا طریقہ عطا کر چھوڑیا۔ بندہ کلیجہ کڈھ کے سامنے رکھ دے نا۔ ہیں؟ قاسمی صاحب فرماندے سی، گلیاں لکڑیاں۔ اللہ دا نام اے، سینے چ لاؤ۔ تیرا میرا مالک، جیہدے اگے سر جھکانا اے، کون اے؟ کون اے؟ اللہ۔ کون اے؟ ایہو وجہ اے، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ لیٹے ہوئے نیں اگ دے انگاریاں تے، ہتھاں چ کل، سینے تے پتھر، کوڑیاں دی بارش، تے بلال مسکراوے، تے جدوں چھوڑ دیون بلال رووے۔ ابو جہل آکھن لگا، گل ابو جہل دی کر رہیا، متاں کوئی لکھن والا پٹھی لکھ لے۔ اللہ دی قسم، ابو جہل دی گل کر رہیا۔ ابو جہل آیا تے کہندا، بلال، تیری سمجھ نہیں آندی؟ بلال، تیری سمجھ نہیں آندی؟ بلال آکھیا، میں صحابی، توں کافر، تینوں کیویں آوے؟ یار، میں ابو جہل دی گل کیتی اے، بلال دی۔ توں اے کافر، میں صحابی۔ قیامت تک بلال نے فلسفہ بیان کیتا، کسی کافر کی سمجھ میں صحابہ آ نہیں سکتے۔ صحابہ کو سمجھنے کے لیے ماں کا نیک ہونا ضروری ہے، باپ کا ایک ہونا ضروری ہے۔ تاکہ تیری سمجھ نہیں آندی، توں کیویں سمجھیں مشرکا؟ تے میں کہیا، بلال، تینوں ماردے کیوں نیں؟ تے تصورات دی دنیا چ بلال کہندا اے، مولوی صاحب، ہوش کر، میں صحابی، ایہہ کافر، مارنا تے ہویا۔ کافراں دی صحابہ نال بندی نہیں نا۔ ابو جہل دی گل کیتی، ابو جہل دی کیتی۔ ایہو وجہ اے کہ اک دن سارے لبڑ کٹے، کافر کٹھے ہو کے آ گئے۔ حضور ویکھ کے آکھن لگے بھئی اج تے ہر پاسے کافر کافر ہوئی پئی اے۔ خیر ہووے بھئی، کیویں آئے ہو؟ انہاں آکھیا، گل سنو جی، تسی روز سانوں کہندے ہو ساڈی گل سنو، میری گل سنو، میری گل سنو۔ سننے آں تیری گل، اک شرط اے، جدوں ساڈے نال گل کریں نا، ایہہ تیرے صحابی تیرے نال نہ ہون۔ کافر کہندے سن صحابہ محمد نال نہ ہون، کافر کہندے سن۔ کافر کہتے تھے۔ ہن تاں ٹھیک ہے نا؟ کافر کہتے تھے کہ صحابہ نبی کے ساتھ نہ ہوں، اللہ مسکرا کے کہنے لگا، صحابی ہو اور ساتھ نہ ہو۔ صحابی ہووے، جزاک اللہ، صحابی ہووے تے ساتھ نہ ہووے۔ ایہہ میں رلائی نبی دے نال نیں۔ تسی ٹٹدے ٹٹ جاؤ، مردے مر جاؤ، پٹدے پٹ جاؤ، صحابہ محمد توں جدا۔ اچی بول، صحابہ مصطفیٰ توں جدا، صحابہ مصطفیٰ توں جدا۔ حضور نے فرمایا، اچھا، ایہہ گل اے؟ ہاں۔ آقا نے فرمایا، میرے یارو، کل تسی میرے نال نہیں آنا، میں کلا جاواں۔ بالکل مختصر جیہی گل، فیر واپس آئیے۔ حضور جا کے کافراں دے وچ بہہ گئے۔ اللہ فرماندے نیں، محبوب، میں تینوں قبر وچ کلیاں نہیں رکھنا۔ ہائے، توں آہنا کلیاں وچ؟ کافراں دے وچ جدوں حضور بہہ گئے نا، تے اللہ نے فرمایا بھئی بجلی چلی گئی۔ توجہ ہے؟ چل پیا، چل پیا۔ چلاؤ بھائی۔ جدوں وی سچی گل آوے، کسے نوں برداشت نہیں ہوندی۔ ہمیشہ پچھوں تاراں ہلیاں۔ تے کوئی گل نہیں، ہلدیاں رہن۔ بھاویں تاراں دے پلے ککھ نہ رہن، صحابہ کل بھی زندہ باد، صحابہ آج بھی زندہ باد۔ پیار نبی سے کرنے والے، جو کرنے والے ہیں وہ تو بولیں گے، ڈرنے والے نہ بولو۔ میں کسی فرقے دے خلاف تقریر نہیں کر رہا، میں کافراں دے خلاف کر رہا۔ پیار نبی سے کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں، ان کے نام پہ مرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں۔ پڑھو سارے، پیار نبی سے کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں، ان کے نام پہ مرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں۔ کیسا ہی طوفان آ جائے ان کی نسبت کے صدقے، دریا پار اترنے والے کل بھی تھے اور آج بھی ہیں۔ کھل کے پڑھو، پیار نبی سے، ان کے نام پہ مرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں۔ جس سے خدا ناراض ہو اور اس کے نبی کو دکھ پہنچے، ایسا کام نہ کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں۔ ایسا کام نہ کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں۔ پیار نبی سے کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں۔ حضور جا کے بیٹھ گئے۔ اللہ نے کہیا، میرے محبوب دے نبینے یار، اج چل عشق دی منڈی وچ تیری قیمت لاواں۔ حضرت عبداللہ ابن ام مکتوم نبینے صحابی نیں، میں کسی سیرت دی کتاب وچ نہیں پڑھیا انہاں کسی the help منگی ہووے، کسی دی انگلی پکڑی ہووے یا کسی کول پچھیا ہووے، میں حضور کول جانا ہے۔ میں آکھیا، میرے مرشد عبداللہ، میں تیرے توں تن من وطن وار دیواں، تینوں کیویں پتہ اس پاسے حضور بیٹھے نیں؟ اس آکھیا، میریاں اکھیاں بند نیں، نک تے کھلا اے، سانوں خوشبو دس دیندی اے، حضور اتھوں گزر گئے نیں۔ خوشبو لے کے جا رہی ہے، کیونکہ زندگی زمین کے سینے میں رہ گئی، زندگی زمین کے سینے میں رہ گئی، جنت کنیز بن کر مدینے میں رہ گئی۔ پھولوں کا رنگ حضرت یوسف کو مل گیا اور خوشبو مصطفیٰ کے پسینے میں رہ گئی، خوشبو مصطفیٰ کے پسینے میں رہ گئی۔ حب احمد ازل ہی سے سینے میں ہے، میں یہاں ہوں، میرا دل مدینے میں ہے۔ عطر جنت میں بھی ایسی خوشبو نہیں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ پھول تو پھول ہیں، کانٹوں میں بھی ہے حسن، لطف جنت سے بڑھ کر مدینے میں ہے۔ کیسا مقدر ہے صدیق و فاروق کا، جن کا گھر رحمتوں کے خزینے میں ہے۔ اللہ اکبر۔ تھک تے نہیں گئے؟ تھوڑے تھوڑے تھک گئے ہو؟ تھک گئے ہو تے بس کراں، تے گل کر لواں۔ چل پئے حضرت عبداللہ ابن ام مکتوم۔ میرے ول ویکھنا ندیم صاحب۔ حضور بیٹھے سی انج منہ کر کے، اوہ آئے پچھوں عبداللہ ابن ام مکتوم۔ کافر عبداللہ ابن ام مکتوم، یعنی کافر صحابی نوں ویکھ کے نا ہک دوجے نوں کونیاں مارن۔ حضور آکھن، انہاں نوں کیا تکلیف ہے؟ بیٹھا میں وچ آں، کانے یا کدے ہور کریندن۔ فرمایا، ہوئے جو کانے۔ یار، کیا ہو گیا جی؟ پر سوہنیا، ہوئے جو کانے، ورنہ تینوں ویکھ کے کدے ہور ویکھن ہا؟ ہن اگلی گل جیہڑی انہاں لطف آئے گا۔ میں مکے دے کافراں دی گل کر رہیا، اللہ دی قسم۔ ہک دوجے نوں کونیاں مارن تے نالے آکھن، اج سانوں یقین آ گیا ہے، صحابہ محمد نوں تنہا نہیں چھوڑدے۔ جن کا عقیدہ ہے وہ بولیں کہ صحابہ نبی کو نہیں چھوڑتے۔ کافر پئے کہندے نیں، حضرات، میری نہ منو، اپنے وڈیاں دی من لو۔ واہ، کیا بات۔ انہاں آکھیا، صحابہ نبی نوں تنہا نہیں چھوڑدے، اکھیں والے کیویں چھوڑن گے؟ اینوں تے نبی نے تنہا نہیں چھوڑدے۔ میرے نبی نے انج مڑ کے ویکھیا تے دیدار ہو گیا یار دا۔ ناگواری دے اثرات جبین پاک تے ظاہر ہوئے نیں۔ تے کسے دسیا، عبداللہ، حضور تیرا آنا پسند نہیں کیتا۔ انہاں قدماں تے پچھے ہٹ گئے تے کال ملائی۔ ہائے، اللہ جیہدے پچھے جہان چھوڑیا ہے، اج اوہنے وی مکھ موڑ لیا ای۔ اللہ، کدھر جاواں گے؟ ہن سن لے، اکھیں والیاں دی وی اللہ سندا ہے تے نبینیاں دی وی اللہ سندا ہے۔ میں جبریل دوڑ کے جا، عبس وتولیٰ أن جاءه الأعمیٰ وما یدریک لعلہ یزکی۔ علماء کولوں میں معذرت کر کے ترجمہ کرن لگا مختصر۔ سوہنیا، مینوں اکھیں والے کافر چنگے نہیں لگدے، مینوں تیرے نبینے صحابہ چنگے لگدے نیں۔ ایتھوں اٹھ، ایتھوں اٹھ، خدارا توجہ۔ سوہنیا، ایتھوں اٹھ، تاکہ قیامت تک دنیا نوں پتہ لگ جائے، اللہ نبی نوں کافراں وچ بٹھاندا وی نہیں، سلاندا وی نہیں۔ اللہ نبی نوں کافراں وچ سلاندا وی نہیں، بٹھاندا وی نہیں۔ ایہہ بیٹھے گا تاں مومناں وچ، سووے گا تاں مومناں وچ، اٹھے گا تاں مومناں وچ۔ جے سبحان اللہ کہہ دو تو دلیل دے دینا۔ ادھر اللہ فرماندا ہے، واصبر نفسک مع الذین یدعون ربہم بالغداۃ والعشی یریدون وجہہ ولا تعد عیناک عنہم۔ سوہنیا، مشرکاں وچوں اٹھ جا، کافراں وچوں اٹھ جا۔ تے ادھر آکھیا، میرے محبوب، اپنے آپ نوں انہاں وچ جما کے رکھ۔ ایہہ تیرے ول ویکھن نہ ویکھن، پر تیریاں نگاہواں انہاں دے چہریاں توں نہیں ہٹنیاں چاہیدیاں۔ ولا تعد عیناک عنہم۔ صدیق تیری اکھاں چ وسدا رہوے، عمر تیری اکھیاں چ وسدا رہوے، عثمان تیری اکھیاں چ وسدا رہوے، علی تیری اکھیاں چ وسدا رہوے۔ صحابہ محمد دیاں نگاہواں چ وس گئے، سارے وس گئے، پر دو اج وی روضے وچ نال وسے ہوئے نیں۔ اللہ، جیہڑے اس جملے تے اچی سبحان اللہ آکھن، اکھیں نال ویکھ آون مدینے۔ اللہ مینوں وی مدینے لے جا۔ اللہ سٹیج والیاں نوں وی مدینے لے جا۔ اللہ مجمعے والیاں نوں وی مدینے لے جا۔ اللہ جیہڑے کھڑے نیں انہاں نوں وی لے جا۔ اللہ جنہاں خطاب کر لیا، کرنا، انہاں نوں وی مدینے لے جا۔ اللہ جیہڑیاں میریاں ماواں، بہناں، بیٹیاں اس ادارے نال محبت کردیاں نیں، انہاں نوں وی مدینے لے جا۔ اکھیں نال ویکھ کے آن۔ آقا کے مدینے کی ہر چیز نرالی ہے۔ میرا خیال ہے کیونکہ مولانا ریحان صاحب وی تشریف لے آئے نیں اور میں تہاڈا زیادہ امتحان نہ لواں، ہن اپنی گل نوں اکٹھا کراں، کیونکہ حضرت نے مینوں حکم دتا سی، اجے تک تے کافی ٹائم پیا، بہرحال میں کجھ رعایت کرنا تہاڈی۔ آقا کے مدینے کی ہر چیز نرالی ہے، آقا کے مدینے کی ہر چیز نرالی ہے، ذرے بھی نرالے ہیں، مٹی بھی نرالی ہے۔ اللہ تہانوں مدینے لے جا، جڑا اچی آمین آکھے گا، جلدی جائے گا۔ ادھر اللہ اپنے محبوب نوں اٹھن نہیں دیندا۔ آؤ جی واپس آ جاؤ۔ چار پرندے لے کے بیٹھے نیں، آواز ماری، کاں وی اڈدا آیا، کبوتر وی اڈدا آیا، نہ، کاں وی دوڑدا آیا، اڈدا نہیں آیا، کاں وی دوڑدا آیا، مرغا وی دوڑدا آیا۔ او کیہڑا بریلر سی؟ بریلر مرغی جتھے کھڑی کر دیو، صبح آؤ، ہک قدم اگاں پچھاں نہ ہوسی، اتھائیں کھڑی ہوسی۔ تے تونسوی صاحب فرماندے سی، جیہڑا قدم چا کے اگاں نہیں رکھ سکدا، کھاون والا قدم کیویں چیسی؟ پوری زندگی بریلر مرغی تونسوی صاحب نہیں کھادی، اے ساڈے حصے چ آئی۔ ماشاءاللہ، مڑ کو صحتاں وی انج دیاں ہی نیں۔ ہاں، صدقے بھائی، بے پیوا مرغا ہے۔ توجہ تہاڈی نہیں؟ تسی وی کھادی بیٹھے ہو تاں مک گئے ہو۔ اجے تے بھائی پارٹی شروع ہوئی ہے۔ کاں وی دوڑدا آیا، مور وی دوڑدا آیا، کبوتر وی دوڑدا آیا، مرغا وی دوڑدا آیا، تے آ کے کول سر جڑ گئے تے زندہ ہو گئے۔ اللہ دے خلیل نوں اللہ فرماندا، ہن یقین آیا ای، ہن اطمینان ہو گیا ای۔ فرمایا، ایمان وی ہو گیا ہے، اطمینان وی ہو گیا ہے۔ ایہو وجہ ہے، معراج والی رات میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام جدوں معراج تے چلے، مکہ تھلے حضور اتے، مدینہ تھلے حضور اتے، پہلا آسمان تھلے حضور اتے، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں آسمان تھلے حضور اتے، جنت تھلے حضور اتے، بیت المعمور تھلے حضور اتے، سدرۃ المنتہیٰ تھلے حضور اتے، حتیٰ کہ نوریاں دا سردار تھلے تھلے، میرے محمد دی بلے بلے۔ میرے محبوب گئے، اللہ لے گیا، اللہ لے گیا، جتھوں تک لے گیا، جتھوں تک لے گیا۔ سارے نبیاں آکھیا اللہ ہک اے، میرے نبی وی آکھیا اللہ ہک اے، ساریاں سن کے آکھیا اللہ ہک اے۔ حضور فرماندے نیں، میں ویکھ آیا، ہک ہی اے۔ بے شک، بے شک۔ میں ویکھ آیا، ہک ہی اے، دو نہیں۔ تے فرمایا اللہ نے بلا کے نا، توجہ، فرمایا محبوب، اے یہودی کہندے نیں عزیر اللہ دا بیٹا ہے، عیسائی کہندے نیں عیسیٰ اللہ دا بیٹا ہے، کچھ کہندے نیں فرشتے اللہ دیاں بیٹیاں نیں۔ اے دس، میرا کوئی دھی پتر ہے؟ نہیں۔ فرمایا جا کے اعلان کر دے، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی گل کر رہیا ساں، جیہڑا قربانی دیوے، قربانی دا جذبہ ہووے، اوہدا نام قیامت تک زندہ رہندا ہے۔ اوہدیاں نشانیاں حج تے جا کے ویکھ لو، صفا مروہ اس خاندان دی نشانی ہے، مقام ابراہیم۔ اللہ ہن جیہڑے آخر ویلے سبحان اللہ آکھن نا، انہاں نوں مقام ابراہیم دے سامنے نفل پڑھن دی توفیق عطا فرمائے۔ میں گیا حج تے، اللہ تہانوں لے جائے۔ آمین۔ ہولی اے، نہیں جانا تو۔ جنہاں حج تے جانا، اچی آمین آکھے۔ ذرا زور نال آکھے۔ میں گیا حج تے، مقام ابراہیم کولوں گزریا نا، توجہ بھائی میرے ول، مقام ابراہیم کولوں میں گزریا تے حضرت، او ہک، او نا، او انج کر کے مقام ابراہیم نوں نا انج کر کے قریب ہو کے ویکھے۔ دوسرے چکر تے وی۔ میں آکھیا، اوئے انکل، ادھر آ۔ اس آکھیا، جی کی مسئلہ ہے؟ میں کہیا، کی ویہنا ہر چکر تے؟ آہدا، جی میں اس پتھر دی زیارت کروں ہاں جتھے ابراہیم دے پیر لگے سی۔ میں کہیا، ادھر آ، اس پتھر دی زیارت کرنا چاہنا ایں جتھے ابراہیم دے پیر لگن، تے جیہدے سینے تے محمد دے پیر لگن، اوتھوں دوروں لنگھ جانا ایں۔ واتخذوا من مقام ابراہیم مصلیٰ۔ میں کہیا تینوں پتہ اے ایہہ نفل کیہدی رائے تے آئے سی؟ تینوں پتہ اے؟ اس آکھیا کون سی؟ میں کہیا جیہدا ناں لئیے نا، نکا شیطان نہیں، ایہہ نکا شتونگڑا نہیں، وڈا، وڈا۔ اوہدے ناں، عمر دا ناں لکھ دیو۔ جنہوں شیطانی وسوسے آندے ہون نا، سینے تے رات نوں عمر دا نام لکھ کے سوں جائے، جے خواب وچ وی شیطان آ جائے، پھڑ لینا۔ عمر دا نام ہی کافی ہے۔ عمر تے عمر سی نا، کمال ہے خدا دی قسم ہے۔ عمر زمین تے بولدا سی، اللہ عرش توں قرآن بنا کے بھیج دیندا سی۔ مقام ابراہیم تے قدم لگے خلیل دے، گل ختم۔ ماشاءاللہ، ایہہ اپنا نہیں تے کوئی ہور ہویا تے پچھے ہٹا دی۔ اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت دے۔ میں کہیا یا اللہ، ایہہ مقام ابراہیم خانہ کعبے دے بوہے دے سامنے کیوں ہے؟ فرمایا، ایہدے تے میرے یار دے قدم لگ گئے۔ جس پتھر تے خلیل دے قدم لگے، اوہنوں کعبے چوں کوئی نہیں کڈھ سکدا۔ تے جیہدے سینے تے حبیب دے قدم لگے، اوہنوں روضہ رسول چوں کوئی نہیں کڈھ سکدا۔ اچھا، عجیب قسمت ہے لوکاں دی۔ اوہ بندے نوں سمجھ آئے گی ندیم صاحب، جیہدی سسرال نال بندی ہے۔ تے جیہدی نہیں بندی، پہلی رات ہی آہدا ہے، یا میکوں رکھ یا ماں پیو رکھ۔ میں اتھے ہوواں تے میں آکھاں، بیٹی ہک ایکوں رکھ۔ پاگل آدمی، تیرے تے انہاں احسان کیتا، جگر دا ٹکڑا کڈھ کے دے دتا، پہلی رات شرط پیا لینا ماں پیو نوں چھڈ دے۔ بھئی سسر۔